عرض کی تھی حضور اے سعادت مینو بخش دے وہ، اے سعادت مینو بخش دے وہ، فرمایا جا اے اعزاز بھی تینو بخش ہوئے، اے اعزاز بھی تینو بخش دیتا وے۔ آقا علیہ السلام نے پہلا قدم رکھیا نا ان دی رکاب دے اندر، ایک گل سنن والی بڑی محبت اور عشق والی بھی، آپ نے قدم پہلا رکھیا رکاب دے اندر تے سرکار اوتھے رک گئے تے غم زدہ ہو گئے، غم زدہ ہوئے، بڑی طبیعت جڑی ہے پجمردہ ہوئی، افسردہ ہوئی تے سرکار دوسرا قدم اٹھا کے دوسری رکاب وچ رکھ دے، بولے جی رکھ دے نہیں نے اللہ دے نبی کھڑے نے، کافی دیر ہوگی سرکار پہلا قدم رکھی کھڑے نے، براق بھی انتظار چھے، جبریل امین بھی انتظار چھے، ملائکہ دی جماعت بھی انتظار چھے، سارے انتظار کر دینے کہ اللہ کرے سرکار اپنا دوسرا قدم مبارک اٹھان یہ دوسری رکاب وچ رکھ دین، لیکن سرکار رکھ نہیں رہنے قدمین طیبین اوتھے رکھ دے نہیں نے، بڑی دیر ہوگی، جبریل امین نو رب کائنات نے پیغام بھیجا، جبریل جی ربی جلیل فرمائے میرے محبوب کو پوچھنا اگلا قدم کیوں نہیں رکھ دینے، اچھی بولے جائے محبت نال دوسرا قدم کیوں نہیں رکھ دینے۔ جبریل نو رب دا پیغام ملیا سرکار دی بارگاہ عرض کی تھی حضور رب کائنات کہہ رہے بڑی دیر ہے، پہلا قدم رکھیا وے دوسرا رکھ دے نہیں نے، حضور وجہ کی وے معاملہ کی وے تے سرکار نے جبریل نو فرمایا جبریل میں نو قیامت دا دن یاد آ گیا وے، قیامت دا دن یاد آ گیا۔ حضور کس طرح یاد آیا وے؟ فرمایا اج میرے واسطے تے سواری آگی نا، اے براق ڈاڈا تیز ہے، جتھے نگاہ جاندی ہے اوتھے دے قدم پہندے نے، جتنی تیز نگاہ وے اتنا تیز ہے، ایک قدم اٹھانا وے براق اتنا تیزی نال جائے گا۔ تے جبریل امین جدن قیامت ہوئے گی نا، جی حضور قیامت ہوئے گی تے فرمایا میری امت نو پل صراط تو گزرنا پینا وے، میری امت نو پل صراط تو گزرنا پینا، جی حضور امت گزرے گی پل صراط تو، امت گزرے گی پل صراط تو، کہ فرمایا تو بھی جاننا میں او وال نالوں بریک تلوار نالوں بولیا جی تیز ہے، فرمایا میں تے سواری تے جی میں اج جا رہا ہوں اس دن بھی قیامت دن بھی گزر جاواں گا تے اے گناہگار کدے جان گے، اے گناہگار کدے جان گے، میں نو تے انہاں دا غم ستا رہا وے، انہاں دا غم ستا رہے ہیں عزیزان من رب کائنات خالق ذوالجلال تے جلیل القدر نبی امت والی غم زدہ کھڑے ہوئے نے، قدم نہیں اٹھا رہے نے، نیر وائی جا رہے نے، جبریل امت دا غم ستا رہے آئے، امت یاد آ رہی قیامت دا دن ہوئے گا، امتیاں تو گزرانی جانا ہے، تھلو جہنم دی آگ جلدی ہوئے گی، او تلوار نالوں تیز ہوئے گی، وال نالوں باریک ہوئے گی، اے جبریل میں تے امت دے غم وچ روئی جا رہے ہوں، اے گناہگار کیویں گزرن گے، اے سیاہکار کیویں گزرن گے، میں نبی تے گزر جاواں گا، کسے نو جہنم جلا رہی ہوئے گی، کسے نو کٹ رہی ہوئے گی، کوئی لہولہان ہو جائے گا، کوئی جا کے اوتھے ڈگن والا ہوئے گا، میرے تو برداشت نہیں ہونا ہے، میں تے سواری تے سوار ہو رہا ہوں، گناہگارانو سواریاں نہیں لبنیاں نے، بدکار کھڑے رہ جان گے، جہنم دے اندر ڈگن لگ جان گے، اے جبریل میں تے امت دے غم دے اندر روئی جا رہا ہوں، میں تے نیر آ رہا ہوں، رب دی بارگاہ دے اندر پیغام پہنچی آوے، خالق ذوالجلال نے پروردگار عالم نے پیغام بھیجے آوے، اے جبریل میرے یار ہوئے پیغام دے دے، آج دی رات غم زدہ نہیں ہونا وے، آج دی رات رونا نہیں وے، آج دی رات اے خوشیاں دی رات ہے، جا پیغام دے دے، اے ماہی خبرانی تو براق تے سوار ہو جا، میں تیرا رب اپنی عزت دی قسم اٹھا کے کہہ رہا ہوا، جدن قیامت دا ویلا آئے گا، قائم ہون دیا کھڑیاں آڑ گیا، اے میرے نبی ایک قیامت بعد آئے گی، تیرے ہر امتی دی قبر تے براق پہلے آوے گا، اے ڈاڑی لانی اچھی بولو،
تیرے رب دی عزت دی قسم قیامت بعد اس قائم ہوئے گی اینا دی قبران تے براق پہلے آنگے براق پہلے آنگے میرے نبی نو جا کے پیغام دے جبریل میرے حبیب اج دی رات رونا نہیں ہے اج مرضیاں تیریاں نے اج مرضیاں تیریاں چلنیاں نے تسی گھبراؤ نہیں اے گھبراؤ تو بعد اچ باہر آنگے قبرہ تو بعد اچ باہر آنگے اینا دیاں قبرہ تے سواریاں پہلے آ کے کھڑیاں ہونگیاں اور وہ سواریاں تے سوار ہو کے اے پول سرات تو بولیا جی گزر جان گے ہون تو سبحان اللہ بولو نا پھر کیوں نہ پڑھ لیے شاعر نے بڑی سونی ترجمانی کی تھی جس کو امت کا غم ستاتا رہا جس کو امت کا غم ستاتا رہا عشق غاروں میں جو بہاتا رہا عشق غاروں میں جو بہاتا رہا رو رو کے رب کو جو ملاتا رہا رو رو کے رب کو جو ملاتا رہا امتی امتی جو فرماتا رہا امتی امتی جو فرماتا رہا جس کو امت کا کیڑا کیڑا پڑھ سی بل ہاتھ کرو ہوچا جیڑا پڑھنا چاہتا وہ ہاتھ دونوں کر کے جیڑا اللہ کرے دونوں ہاتھ کچھے کر کے اچھی آوازیں پڑھے رب دا بخت بلند کر دے وے جس کو امت کا غم ستاتا رہا عشق غاروں میں جو بہاتا رہا جس کو جس کو امت کا غم ستاتا رہا عشق غاروں میں جو آتا رہا رو رو کے رب کو جو ملاتا رہا امتی امتی جو فرماتا رہا جس کو امت کا غم ستاتا مرشد فرمایا رب کائنات خالق ذوالجلال دے پیارے حبیب مالک میں تے سواریاں تے سوار ہوا تے نوکر کدھر جان گئے تے نوکر کدھر جان گئے فرمایا میرے حبیب گھبرا نہیں جی میں تینوں سواری دیتی ہے تیرے صدقے نوکروں نے مل جان گے تیرے صدقے سواریاں بولیا جی کندھا نے ملن گیا نوکروں نے ملن گیا ایک قبرہ چو باہر بعد چکڑے جان گے تے سواری جس ویلے اے ضمانت تے گارنٹی ملی ہے نا اللہ دے نبی نو تے آپ نے دوسرا قدم بھی رکھیا ہوئے دوسرا قدم بھی اللہ دے نبی نے رکھیا ہوئے فرمایا ہون میں سوار ہونا ہوا ہون میں سوار ہونا ہوا جبریل امین نے آپ نو سوار کرا کے 70,000 نوریاں دی جماعت نالے 70,000 نوریاں دی جماعت نالے تے پہلا سفر طے کر رہی پہلا سفر طے کر رہی بولیا جی سبحان اللہ محبت نہ بولا جی سارے سبحان اللہ نوریاں دی جماعت جاری نوریاں دی جماعت چلنی جا رہی عزیزان من ربی کائنات پروردگار عالم دے حبیب سواری تے سوار ہوئے نے اے نوریاں دی جماعت چل دی جا رہی
اپنا سفر طے کر دی جا رہی. آپ فرما دے اذا مررت بقبر موسیٰ وقائم یصلی فی قبری رب کونین دے یار نے ارشاد فرمایا ہے. فرمایا مختلف وادیاں تو گزر دے جا رہے ہو, مختلف چراہاں تو گزر دے جا رہے ہو. فرمایا ایک جگہ تو گزرے ہیں موسیٰ علیہ السلام دی قبر آئی میں نگاہ نبوت نال ویکھے آویں رب دا اے سونا نبی موسیٰ اپنی قبر دے اندر کھڑے ہو کے رب دی نماز پڑھا رہے نے, رب نو سجدے کیتی جا رہے نے. فرمایا دوسری جگہ تو گزرے ہو مدینے دی وادی آئی ہے, وادی بطحاں آئی ہے. جبریل نے میں نو عرض کی تھی سونا ایتھے بھی اترنا ہے, اس وادی دے اندر 2 رکعت پڑھنی آنے. میں پوچھیں جبریل کیوں پڑھنی آنے؟ جبریل عرض کر دینے اے سونا اے کوئی عام وادی نہیں ہے, اے وادی ہوئے جنہوں رب نے تیرا مرکز بنا دینا ہے, تیرا ٹھکانہ بنانا ہے. ایک وقت آ جائے گا اے سونا اے شہروں بن جائے گا جڑا ساری کائنات دا مرکز ہوئے گا. ایڈا ڈیلا نہیں اچھی بولیا جے. ایک وقت آئے گا حضور تھوڑا مرکز جے, اے شہر تھوڑا کی ہوگا بولیا جے مرکز جے حضور اس شہر نو تسی اپنا ٹھکانہ بنا وے. یسر مدینہ دی گل ہو رہی سرکار گزرے حضور ایتھے بھی نشان لاویا جے, اپنے قدمہ دے نشان ایتھے بھی لاؤ, جتھے تسی لا دے جاؤ گے ہر جگہ مقدس ہوندی جائے گی. ہر جگہ ہی ایک قافلہ چلیا جا رہا ہے. قافلہ آخر کار اس قافلے نے جانا کدے سی, کدے جانا سی بولیا جے, کدے اچھی بولیا جے عرشاں تے کدے جانا سی, عرشاں وال جانا ہے. پھر کیوں نہ پڑھنی ہے سارے مکان سے طلب ہوئی اس ہوئے ملتہا وہ چلے نبی سارے مکان سے طلب سارے لا مکان جتھے مکان ہی کو نہیں بلاوا اردو آیا جی. سبحان اللہ کون بولو سبحان اللہ. یہ جڑے زور نہ میں تقریر کر رہے ہیں ایڈی سبحان اللہ تے گاجی تے آنی چاہیے نا. سارے لا مکان جتھے مکان کو نہیں طلب اتھو بلاوا آیا وے تے سوئے منتہا جتھے کائناتوں ہی مک جاندے نے رب دا یار اودے چلے آوے. رب دا یار اودے جتھے نہ مکان ہے نہ وقت ہے نہ ٹائم ہے نہ سپیس ہے, ہر چیز دی انتہا ہے اختتام ہے, بلکہ کائنات پچھے وے کائنات تو لا مقام والے رب دا یار چلے آوے. کدے چلے آوے لا مقام وال انتہا وال کدے چلے نے بولیا جی انتہا وال چلے نے. پھر شاعر بھی اسے گل دی ترجمانی کر دیں کہندے سارے لا مکان سے طلب ہوئی اس ہوئے ملتہا وہ چلے نبی کوئی حد جتنے سرکار پہنچے نہیں اتھے پہنچے ہی, اس عروج تے کوئی پہنچے ہی, مائی دلال پہنچیا نہیں ہے. کوئی حد ہے ان کے عروج کی, کوئی بولو تے صحیح, کوئی حد ہے ان کے عروج کی. بلغل اولا بے کمال ہی اوتے اپنے کمال تے رب دے فضل نہ پہنچے نہیں.